اختیارات اپنے محبوب علیہ السلام عطا فرمائے. اور ایک حدیث پاک صلح حدیبیہ کے موقع تے یہودیہ نے اپنا ایک قاصد حضور علیہ السلام دی بارگاہ چ بھیجا. عروہ بن مسعود نام ہے اس صحابی رسول دا. جس وقت عائشہ اس وقت مسلمان نہیں سن. جا کے مسلمانوں دے مجمع نو دیکھن آئے سن کہ انہاں دی جنگ دی تیاری کی. جنگ لڑ سکتے نہیں لڑ سکتے. آیا تعداد وچ انہاں دی کتنی کے صورتحال ہے, کس طرح دا انداز ہے. جس وقت نبی کریم علیہ السلام دی بارگاہ تے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دیکھن واسطے آئے نے کہ مسلمانوں دا انداز جنگ کس طرح دا ہے, تیاری کتنی ہے. حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جس وقت حضور دی بارگاہ سے آئے, میرے آقا علیہ السلام اس وقت وضو فرما رہے سن, وضو کرتے سن پہ دیکھا کہ حضور علیہ السلام اپنے مبارک چہرے تے پانی ڈال دے نے, جڑا چہرے تے لگ کے پانی زمین تے آندا ہے وہ حضرت عروہ بن مسعود بیان کرتے ہیں کہ صحابہ کرام اس پانی کو زمین تے نہیں گرن دیندے, اپنے ہاتھاں تے لینے واسطے اس طرح ایک دوسرے نال او کرتے ہیں کہ گویا کہ ہن لڑ پین کے پانی حاصل کرنے واسطے. اور فرمایا جس وقت مبارک منہ سے پانی ڈال کے لعاب زمین پر کرتے سن, فرمایا صحابہ اپنی ہتھیلیاں تھلے کر کے اپنے جسمہ تے مال لیتے سن. مبارک نک چوں جس وقت پانی فیضیاب ہو کے برکتہ لے کے زمین وال آندا سی, اس وقت اپنے ہاتھ کے کر کے اپنے جسمہ تے ملتے سن. اور بیان فرماتے ہیں کہ جس صحابی کو پانی نہیں سی ملتا نا وہ دے ہتھاں دے نال ہاتھ لگا کے اپنے جسمہ تے مال لیندے سن تاکہ مینوں بھی برکت نصیب ہو. سبحان اللہ. جا کے عروہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے یہودیاں نو دسیا کہ جنہاں مسلماناں دے نال تسی جنگ کرنے واسطے جا رہے, فرمایا انہاں دی انداز, انہاں دا عشق رسول, عشق محبت اس طرح دی گئی کہ جڑے صحابہ جڑے او دے غلام نبی کریم علیہ السلام تے مبارک چہرے نو لگنے والا پانی زمین تے نہیں جان دے, تہاڈا نیزہ اس کو انہاں تک کس طرح پہنچن دین گے. فرمایا جڑے غلام انہاں دے مبارک منہ دے وچوں لعاب دہن لا کے پانی زمین ول آندا ہے, اس پانی کو زمین نال نہیں لگن دیندے, اپنے ہاتھاں تے لے کے جسم تے مل لیندے, تہاڈے تیر اس کو انہاں تک کس طرح پہنچن گے. اور فرمایا کہ جنہاں دے مبارک نک نال پانی لگ کے زمین تے تشریف لے کے آ رہے ہوئے وہ پانی تھلے نہیں لگن دیندے, تہانوں انہاں تک کس طرح پہنچن دین گے. فرمایا کہ اے لوگو سن لو, میں بڑے بڑے بادشاہاں دے دربار سے گیا, کیسر و کسریٰ دے دربار سے میں حاضری دیتی گئی, بڑے بڑے بادشاہاں دی بارگاہ سے گیا, لیکن جتنی تعظیم, جتنا ادب, جتنا عشق و محبت حضور علیہ السلام دے غلاماں دے دلاں دے اندر انہاں دا محبت ہے, انہاں دا عشق ہے, اتنی کسی دی تعظیم و توقیر میں نہیں دیکھی. لہذا انہاں دے نال جنگ نہ کرنا, ہرگز تسی انہاں کولوں نہیں جیت سکتے, ہرگز انہاں نوں تسی مغلوب نہیں کر سکتے, اور ہرگز تسی انہاں نوں پچھاڑ نہیں سکتے, وہ تہاڈے تو وزنی نے. اور نبی کریم علیہ السلام دا تعظیم اور ادب صحابہ کرام علیہ رضوان نے کتنا بیان فرمایا, بیان ہی نہیں ہو سکتا, بیان تو باقی رہے.